سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاغ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا اے میک لانا دوجا اسے بولے نہیں جاندہ یار لانا میں کیا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام
إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي وغمي اللهم أيدني بقدرتك العظيم اللهم أيدني بالروح القدس فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما
حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگوں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا۔ حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم و شان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا اے مقام پہلا سپارہ سورہ بقرہ، سپارے اور سورت دی ایک آیت میں اس وقت پڑھی، ان دے تحت ہی اپنی بات دا آغاز کرنا چاہواں گا۔ اللہ پاک کولو دلی دعا ہے اللہ حق سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ اس آیت دے اندر اللہ ذوالجلال نے منافقین دا تذکرہ بیان فرمایا، شروع اندر متقین، پھر اہل کفار اور منافقین دا تذکرہ جاری ہے۔ 13 آیتاں دے اندر اور ان آیتاں چو یہ آیت ہے سورت دی آیت نمبر 16 ہے، کہ منافق وہ لوگ کہ جنہاں نے ایمان نو چھڑ کے ہدایت دا رستہ چھڑ کے کفر دا گمراہی دا رستہ اختیار کیتا، اور ایک قسم دی تجارت، اور تجارت دے اندر نفع دی غرض دے نال مال دا لین دین کرنا، اور اینا لوگاں دا حال کہ ضلالہ گمراہی کہ بغیر قصد تو انسان ایسا رستہ اختیار کرے جیڑا منزل تک نہ پہنچائے بلکہ منزل تو پہلے ہی بندہ ہلاک ہو جائے، اور جس رستے نو چھڑے ہے وہ ہدایت دا رستہ، اور ہدایت دا رستہ وہ رستہ ہے کہ جس رستے تے بندہ قصدن ارادتاً چلے اور وہ راستہ بندے نو منزل مقصود تک پہنچا دے وے، اور یہ لوگ ایمان فروش لوگ سن۔ اس وجہ تو ہدایت دے بدلے اندر گمراہی دا رستہ اختیار کیتا، اور ایہی حال قوم سمود دا اللہ ذوالجلال نے بیان فرمایا ایک مقام تے، وَأَمَّا ثَمُودُ فَهَدَيْنَاهُمْ فَاسْتَحَبُّوا الْعَمَىٰ عَلَى الْهُدَىٰ۔ اللہ فرماندے نے قوم سمود انہاں نو اسی ہدایت دیتی
مگر انہاں لوکاں نے اندھے پن نو اختیار کیتا ہدایت دے بدلے اندر، اندھا پن اختیار کر لیا، یعنی ہدایت نو پسند نہیں کیتا، اور حالانکہ یہ رستہ ہدایت دا بڑا واضح اور بڑا روشن راستہ، اور ان دے باوجود اس رستے نو چھڈنا خسارہ، نقصان ہے، اور نقصان آخرت دا نقصان ہے، اور اس نقصان دا احساس دنیا تے نہیں بلکہ اس نقصان دا احساس آخرت نو جا کے ہوئے گا۔ دنیا تے جس رستے نو انہوں نے اختیار کیتا بسا اوقات فوری فائدے مفاد مل جاندہ، خوشی دا اظہار کر دے، مطمئن ہو جاندے کہ دیکھو اسی گمراہی دا رستہ اختیار کیتا، ہدایت نو چھڈے ہے، سانو فائدہ مل رہا ہے، مفاد مل رہا ہے، اس بات تے خوش، اس بات تے مطمئن۔ اور جنہ لوگوں نے اس رستے نو اختیار کیتا انہاں لوگوں دے بارے اندر سمجھ دے کہ انہاں نو عقل ہی نہیں، یہ اینا نقصان کر رہے ہیں، انہاں نو فہم ہی نہیں، ادراک ہی نہیں، اور اپنے آپ نو دنا اور سمجھدار یہ چیز کر کے سمجھ رہے ہیں۔ اور اللہ پاک دے قرآن نے بڑے پیار اور بڑی محبت دے نال اس بات دا تذکرہ بیان فرمایا، اور اللہ پاک نے خود آسمانہ تو گواہیاں دیتی ہیں اگر انہوں نے یہ رستہ اختیار کیتا ہے، اللہ پاک دا اعلان کیے، قرآن کیے، اور وہ مالک جنہوں سارا ہی پتہ ہے، سارا علم، باخبر ذات اس مالک نے خود خبریں دیتی ہیں، اطلاع دیتی، آگاہ کیتا، فرمایا اولئک الذین اشتروا الضلالۃ بالہدی فما ربحت تجارتہم وما کانوا مہتدین۔ فرمایا اے منافق لوگ نے، اے منافقان دا گروہ ہے، اولئک الذی، اے لوگ جنہ دا تذکرہ چل رہا ہے، اولئک الذی اشتروا الضلالۃ بالہدی، جنہ لوگوں نے گمراہی لے لی، ہدایت چھڑ دیتی ہے، ہدایت نو نظر انداز کر دیتا ہے، ان دی جگہ تے کفر اور گمراہی دے رستے نو پسند کر لے ہے، یہ خرید لیے، ہدایت نو چھڑ دیتا ہے۔ اللہ فرماندے نے فما ربحت تجارتہم، اے منافق لوگ جنہ نے ایک کام کیتا ہے کہ ہدایت چھڑ دیتی، انہوں نظر انداز کر دیتا، ان دی جگہ تے کیتا کی ہے، کفر تے گمراہی نو لے لے ہے، ایک قسم دا سودا، ایک قسم دی تجارت کر لیے، اور تجارت بندہ کردہ ہے فائدے واسطے کردہ ہے، سودے کردہ ہے تے فائدے واسطے کردہ ہے۔ اللہ فرماندے نے انہاں نے کی کیتا فما ربحت تجارتہم، انہاں دی اے تجارت نفع والی تجارت نہیں دی، انہاں دا نقصان ہی نقصان ہے، اور انہاں نقصان ہی نقصان کیتا ہے۔ اس دنیا تے مفاد تے مل سکتے نے، فوری طور تے خوشیاں مل سکدیاں نے، لیکن آخرت نو برباد کر لیا، نقصان کر لیا آخرت دا۔ فما ربحت تجارتہم، انہاں دی تجارت نفع والی تجارت نہیں دی، اس واسطے فرمایا وما کانوا مہتدین،
قرآن اللہ دا اعلان کر رہا ہے. اللہ فرماندے نے حالہ ایمان دا دعویٰ، اسلام دا دعویٰ، مسلمانی دا دعویٰ کر رہے نے. اللہ آسمانہ تو گواہیاں کی دے رہا ہے وَمَا كَانُوا مُهْتَدِينَ. یہ لوگ انج دا کام کر کے ہدایت یافتہ ہے ہی نہیں دے. انہاں ہدایت نو تے ویسے چھڑ دیتا، گمراہی نو لے لے آئے. لہٰذا میں رب اس بات دا اعلان کر رہا وَمَا كَانُوا مُهْتَدِينَ. یہ بے ہدایتے نے، یہ ایمان دے دعوے کر دے نے، اسلام دے دعوے کر دے نے. یہ بے ہدایتے لوگ نے، ہدایت دے نیڑے بھی نہیں گئے، ہدایت دور دور دی بات ہے. انہاں لوگاں نے نقصان کیتا، لیکن اج بھی اگر غور کیتا جائے کنے لوگ ایسے نے انہاں نو ہدایت دے رستے واضح نے، پتہ بھی موجود ہے آ بات سچی ہے، آ بات جھوٹھی ہے، آ بات کھری ہے، آ بات غلط ہے. ہر طرح دے واضح دلائل روشن چیزاں ہون دے باوجود بھی کنے لوگ ایسے نے جڑے جناب صحیح رستے دا انتخاب کر دے نے، صحیح رستے نو چن دے نے، ادھر چل دے نے، اندیاں کوششاں کر دے نے. آج بھی ایسے لوگ موجود نے معاشرے دے اندر. او اگر ایسا کرن تے منافق، او ایسا کرن تے بے ہدایتے، او اگر ایسا کرن تے ایمان نہیں، اسلام نہیں. مگر آج کرو تے سارا کچھ ہی ہے. واضح دلائل چھڑ کے پتہ بھی موجود ہے اے آمنہ دے لال دا طریقہ نہیں دا، یہ عرش والے رب نے دسیا نہیں دا. کنے کم معاشرے دے اندر ایسے ہو رہے نے جڑے جناب اگر 20 سال 50 سال پیچھے جائیے انہاں دا نام و نشان نہیں سی، کوئی کردہ ہی نہیں سی. شریعت 50 سال دی ہے. کنے کم ایسے جدے نہیں سن، ایستا ایستا ویکھو ویکھی ہوندے چلے جا رہے نے، پتہ بھی ہے. لیکن پھر لوگ صحیح رستہ چھڑ کے غلط رستہ اپناندے نے. یاد رکھو جویں انہاں لوگاں نے گمراہی لئی ہدایت چھڑ دیتی، آج او لوگ کنے معاشرے اندر موجود نے جڑے سنت چھڑ کے تے بدعت دا ارتکاب کر دے نے. سنت چھڈی، حدیث چھڈی، آپ صلی اللہ علیہ وسلم دا اسوہ چھڑیا، طریقہ چھڑیا، صحابہ دا طریقہ چھڑیا، اور ان دے مقابلے دے اندر جناب بدعت دا ارتکاب کر دینے، خرافات، معاشرہ اور رسم و رواج نو اپنا رہنے. تے اے لوگ ہدایت یافتہ کس طرح ہو جائیں گے؟ قرآن صرف یہی نہیں کہ ادو واسطے آیا، جدو بھی پڑھو گے قرآن فٹ آئے گا اگر انسان غور کریں دیتے. اولئک الذین اشتروا الضلالۃ بالہدیٰ فما ربحت تجارتہم وما کانوا مہتدین. تے جے اگر بندہ ایسا کرے گا، بات توجہ کر لیا جے، اگر بندہ ایسا کرے گا جویں اونا دے مقدر اندر دنیا دا آخرت دا نقصان ہویا اور دنیا دی آخرت دی ذلت اونا دا مقدر بنی. آج بھی اگر بندہ رب دے قرآن دے دلائل چھڑ کے، میرے پاک پیغمبر علیہ السلام دے فرمان دے دلائل چھڑ کے، آقا دی حدیث چھڑ کے، سنت چھڑ کے اگر کوئی بندہ کہے گا میں نو عزت مل جائے تے ایسا ہو سکدا؟ ذلت اندہ مقدر بنے گی دنیا اندر بھی آخرت اندر بھی. لہٰذا انسان نو چاہیے کہ زلالہ درست اختیار نہ کرے، ہدایت درست نو اختیار کرے جو رب دے قرآن نے دسیا. اور آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان نے دسیا. قرآن اللہ دا اعلان کر رہے ہیں انہاں چیزوں نو بیان کر کے، مثلہم کمثل الذی استوقد نارا فلما اضاءت ما حولہ ذہب اللہ بنورہم وترکہم فی ظلمات لا یبصرون. اللہ نے مثال دیتی ہے، مثال نو سمجھے آجے. دو مثالہ بیان کیتی ہیں اتھی اللہ نے. اور مثال یہ انہاں لوگاں دی مثال ہے جنہاں دے
دل دے اندر کفر ہی کفر سی اور ظاہری طور تے ایمان اور اسلام دا دعویٰ سی. کفر ہی کفر اندر ظاہری طور تے اسلام اور ایمان دا دعویٰ یہ انہاں لوگوں دی مثال ہے. پہلی مثال مثلہم کمثل الذی استوقد نارا انہاں دی مثال انہاں منافقاں دی اس بندے دی طرح جیڑا اگ جلاندا ہے اندھیرے اندر جنگل دے اندر اندھیری رات دے اندر اگ جلاندا ہے اگ فلما اضاءت جدو اگ نے اگ جلیے روشنی ہو گئی ہے ما حولہ ارد گردیاں چیزاں روشن ہو گئیاں نے تے ہویا کی ہے یہی حال سی. توجہ کرے آج مثال تے حال کی ہے حال اے وے کہ جدو اے لوگ مدینے دے اندر آقا علیہ السلام مدینے دے اندر آئے لوگ مسلمان ہوئے مسلمان ہون تو بعد منافق ہو گئے. جڑے مسلمان ہوئے سن نا مسلمان جدو مسلمان ہوئے اسلام دی روشنی مل گئی ہے اور اسلام دی جدو روشنی ملی جویں جویں مل گئی ہے اسی طرح چیزاں واضح ہوئی جا رہی ہیں. آ درست رست ہے آ چیز آئے آ حلال ہے آ حرام ہے آ طیب ہے آ خبیث ہے ساریاں چیزاں دی وضاحت ہوندی جا رہی ہے. ظاہر بات اسلام سی نا ان دی روشنی سی جویں اگ دی روشنی ہوئی جدو روشن ہوئی پہلے کوئی شے نظر نہیں آ رہی جنگل چ اگ روشن ہوئی چیزاں نظر آن لگ گئیاں ایتھے آ چیز ہے ایتھے آ چیز ہے آ چیز پئی ہے آ پی وضاحت ہوگی. لیکن توجہ فرماؤ اس بات تے جس طرح یہ لوگ اسلام لے آئے اسلام دی روشنی ملی چیزاں واضح ہون لگ گئیاں فائدے نقصان والیاں چیزاں دا پتہ چلن لگ گیا تے جدوں پھر اسلام ظاہر منیا تے اتو ہی سی نا وچوں تو منیا ہی نہیں. جدوں منیا نہیں دوبارہ پھر کفر وال گئے تے او جیڑی اسلام دی روشنی سی بجھ جاندی ہے جیڑیاں تمیزاں سی ختم ہو جاندیاں نے جیڑے فرق سن او مٹ جاندے نے. اسلام نے روشنی دیتی تے فرق سمجھان لگ گئے تے جدو اسلام نو ہی چھڑ دیتا او فرق نظر انداز کر دیتے تے فرق بھی سارے چلے جاندے نے. اللہ فرماندے نے فلما اضاءت مثال دیتی ایک بندے دی طرح تے اگ لان والے سارے نہیں اگ لان والا ایک ہی ہوندا ہے. اگ لاندا بھی ایک ہے جلاندا بھی ایک لائے بس معاملہ چڑھ گیا. پھر تے اللہ نے انہاں دی مثال ہے زیادہ نہیں لیکن فرمایا اس بندے دی طرح ہے. مثلہم کمثل الذی استوقد نارا فلما اضاءت ما حولہ جدو ارد گردیاں چیزاں واضح ہو گئیاں ذہب اللہ بنورہم وترکہم فی ظلمات لا یبصرون. تے جدوں یاد رکھو آگ بجھ جائے روشنی ختم ہو جاندی جڑیاں چیزاں نظر آندیاں سن نظر نہیں آن گیاں. اور یہ بھی ہے جدوں آگ بجھ دی نا تے اچانک اندھیرا پہلے تو بھی زیادہ لگتا ہے. اچانک اندھیرا پہلے تو بھی زیادہ لگتا ہے. پہلے کوئی نہ کوئی چیز نظر آندی ہوندی تے جدوں آگ ہی بجھ جائے تے اندھیرا پہلے تو بھی زیادہ لگتا ہے. اللہ نے تھے جمع دا لفظ استعمال فرمایا. اللہ فرماندے نے فلما اضاءت ما حولہ ذہب اللہ بنورہم وترکہم اللہ نے بھی پھر انہاں دی روشنی نو اللہ لے گیا. جدو دلوں مننے ہی نہیں اندروں ہے ہی کوڑے سن اندروں مننے ہی نہیں تے اللہ نے بھی پھر روشنیاں ختم کر دیتیاں. جڑی روشنی آئی سی اسلام دی دین دی برکت نال او ختم کر دیتی ہے. ذہب اللہ بنورہم اللہ انہاں دی روشنی نو لے گئے وَتَرَكَهُمْ چھڑ گیا انہوں وَتَرَكَهُمْ فِي ظُلُمَاتٍ
رات اللہ ذوالجلال نے انہوں نے اندھیریاں دے اندر چھڑ دیتا اور اے اندھیرے ہی گویا کہ ہمیشہ ہمیشہ انہاں دا مقدر بن گئے ہمیشہ ہی انہاں اندھیریاں دے اندر رہن گے اور اسی طرح یاد رکھو جدو بندے تو بعد ساری واضح ہو جائے ان دے باوجود بندہ جناب ہدایت نو چھڑ کے گمراہی نو ترجیح دے گا تے پھر اللہ پاک جڑی ہے نا صلاحیتاں کھو لیندہ ہے اللہ صلاحیتاں چھین لیندہ ہے اللہ کھو لیندہ ہے اور روشنیاں اور جڑیاں روشنیاں اللہ اسلام دین دی برکت دے نال دیندہ ہے حضرت عبداللہ بن عباس کہو رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے منافق جڑے نے اسلام دی وجہ تو انہاں نے عزت پائی انہاں نو عزت ملی اور مسلماناں دے نال نکاح ورثہ مال دی تقسیم دے اندر اے لوگ شامل ہو گئے تے جس طرح ہی آگ گئی اس طرح ہی روشنی ختم ہوگی جویں انہاں دا منافق پونا نفاق ظاہر ہویا تے جیڑی عزت ملی سی او بھی خاک نال مل گئی ہے منافق نفاق ظاہر ہون دی گل ہے او عزت او شرف جڑا ہے سی او سارے دا سارا ختم ہو گیا اور اسی طرح ایک مفسر نے لکھے ہے قبول اسلام تو بعد منافق جڑے نے انہاں نو دین دی روشنی ملی تے تمیز آ گئی اور جدو او گیا تمیزاں ختم ہو گئیاں اور منافق خود انہاں دا حال ہے کہ نور صداقت نو ویکھنا انہاں نو گوارا نہیں دا جدو خود گوارا نہ ہوئے تے پھر یہ بات بھی سمجھ آندی ہے جیڑا بندہ جس حد تک بلائی وال اچھائی وال بہتری وال جانا چاہے گا اللہ اس بندے نو اونی توفیق عطا کر دیں دے تے جے بندہ خود ہی ٹرن نو تیار نہ ہوئے ہدایت وال بلائی وال دیکھنا برداشت نہیں سننا برداشت نہیں تے پھر اللہ پاک بھی انہوں ادھر نو ٹور دے اور یہی حال انہاں لوکاں دا ہویا فرمایا وَتَرَكَهُمْ فِي ظُلُمَاتٍ لَا يُبْصِرُونَ جدو چلے ہی نہیں تے دوبارہ انہاں اندھیریاں دے اندر اللہ نے لٹا دیتا ایسا لٹایا کہ ہن دیکھ دے ہی نہیں دے امیندہ ہی ختم ہو گئی کس طرح امیندہ ختم ہوئی اللہ فرماندے نے سُمٌّ بُکْمٌ عُمْیٌ فَهُمْ لَا يَرْجِعُونَ قرآن اللہ ذوالجلال دا اور بڑے پیار نال اللہ نے تین باتیں اس آیت اندر کہہ دیتیاں نے فرمایا سمن سن دے نہیں دے کیونکہ بہرے نے بکمن گنگے نے بول نہیں سکتے اکھاں تو انے نے تے ہدایت دے ذرائع دے وچوں تین باتاں بڑیاں اہم نے کہ کنا تو سندا ہوئے اور زبان نال بول کے اکھاں نال ویکھ کے تے جے تینیں چیزاں اللہ کھولوے ہدایت دے رستے ہی بند ہو گئے انہاں ہدایت دے رستے وال انہاں چیزاں نے ٹورنا سی بندے نو مگر اللہ پاک نے فرمایا سمم بکمن عمیون فہم لا یرجعون عقل فکر کھو دین دے نال زبان جیڑی ہے زبان بزدلی دی وجہ تو اعتراف نہیں کر رہی اے لوگ ایسے نے حق جیڑا ہے او در جناب نہ حق سنو تیار نے نہ حق بولن نو تیار نے تے نہ حق ویکھن نو تیار نے کوئی گل ہی نہیں نہ بول دے نے نہ ویندے نے اور نہ ہی سن دے نے اس واسطے فرمایا سمم بکمن عمیون فہم لا یرجعون
جدو حالت ہے تے پھر یہ لوگ حق وال کیویں جان گے ہدایت وال کیویں جان گے رستے تل کس طرح پہنچن گے یہ معاملے ہی ختم ہو گئے نا امیدیاں چھا گئی اور دوسری مثال اللہ دے قرآن نے نا منافقاں دی دیتی فرمایا او کصیب من السمائی فیہ ظلمات ورعد وبرق یجعلون اصابعہم فی آذانہم من الصواعق حذر واللہ محیط بالکافرین فرمایا یا انہا منافقان دی مثال اس بارش دی طرح او کصیب من السمائی او بارش جڑی آسمانہ تو برس دیئے فیہ ظلمات ورعد وبرق اس بارش دے اندر اندھیرے بھی نے اس بارش دے اندر کڑک بھی ہے اس بارش دے اندر بجلی بھی ہے جدو ایسے حالات دیکھتے نے یجعلون اصابعہم فی آذانہم من الصواعق اللہ فرماندے نے اے حالات ویندے اپنیاں انگلیاں اپنے کناں دے اندر دے لیندے تاکہ اسی کڑک تو بچ جائیے اس بجلی تو بچ جائیے اس خوف تو بچ جائیے اس شور شرابے تو بچ جائیے ہلاکت تو بچ جائیے اینا کرنال جدو رب چاہے تے انگلیاں کرنا چ دین نال بندہ پھر بچ سکدا نہیں بچ سکدا تے مثال دیتی اللہ دے قرآن نے بڑے پیار تے بڑی محبت دے نال کیونکہ انہاں لوکاں دا جڑا ظاہری طور تے ایمان کمزور ایمان ہے ہمیشہ ہی شک دے اندر رہن والے اور تذبذب دی زندگی گزارن والے جے تے اگر تھوڑا جہا اسلام والو راحت مل گئی سکون مل گیا تے بڑے مطمئن میں ہاں معاملہ ٹھیک ہے اگر راحت و سکون مل گیا تے مطمئن نے لیکن ہر ٹائم راحتاں نہیں ملدیاں ہر ٹائم سکون نہیں ملدا اس اسلام اندر آکے مشکلات دا سامنا بھی کرنا پہندا ہے مصائب دا سامنا بھی کرنا پہندا ہے تے جے اگر مصائب آن لگ گئے مشکلاتاں آن لگ گیا تے پھر انہاں منافقاں دا حال ہے کہ اے جناب شک کرن لگ گئے مسلمانہ تے عیب جوئی شروع کر دیں دے اور اینا تے عیب جوئی اے ٹھیک نہیں دے اینا دا معاملہ ٹھیک نہیں دا ظاہر بات ہے مشکلہ ہیں نا مشکلہ آن تے پھر گلہ شروع اور عیب جوئی شروع تے جے اگر رحت و آرام خوشیاں آن تے پھر تعریفاں کر دے اللہ فرماندے نے او کصیب من السمائی فیہ ظلمات ورعد وبرق اس بارش دی طرح جڑی آسمانہ تو برس دیئے اور اندیاں کی ایک تشبیہ مفسرین نے بیان کیتیاں نے بارش جڑی تیز ہوئے ہولناک ہوئے بندے نو ہلا دین والی ہوندی ہے اندے اندر رات بھی ان دے اندر برق بجلی بھی ہوندی ہے اور ایک خائف کرن والیاں چیزاں بھی نے تے بڑے بڑے نقصان دا باعث بھی اے چیزاں بارش نقصان دا باعث بھی جو کہ انہاں دنوں اندر بھی کافی حد تک بعض مقامات نقصان ہویا اور اس بجلی دی وجہ تو بھی نقصان ہویا اور اس بجلی دی حوالے نال پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے کول یہودی کٹھے ہو کے آئے اور وہ بسا اوقات نا اس طرح دا سوال کر دے ظاہر پہلیاں کتاباں اندر پڑھیا سی نا کہ اگر سوال دا جواب صحیح دے دیتا تے آپ سچے نے ازمان واسطے سوال کر دے ازمان واسطے اور تذکرے تورات انجیل اندر پڑھے سن یہودی کٹھے ہو کے آئے تے آگے کی کہندے نے ابو القاسم سانو اے دسو کہ رات کنو کیا جاندہ ہے قرآن اس مقام تے کیا فیہ ظلمات و رعد و برق
اس بارش دے اندر اندھیرے بھی نے، بارش دا اندھیرا، رات دا اندھیرا، بدلاں دا اندھیرا، کئی اندھیرے نے، فیہ ظلمات و رعد و برق۔ اے آئے یہودی کٹھے ہو کے میرے آقا علیہ السلام نو کہن لگے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم جی اے دسو کہ رات کنوں کیا جاندا ہے؟ میرے آقا علیہ السلام نے اندہ جواب کی دیتا، ترمذی دے اندر حدیث موجود ہے، کتاب و تفسیر دے اندر حدیث موجود ہے، 31-17 حدیث دا نمبر ہے۔ میرے آقا فرماندے نے ملک من الملائکہ، اے رات کی ہے؟ فرماندے نے آقا فرشتیاں دے وچوں ایک فرشتہ ہے، فرشتیاں دے وچوں ایک فرشتہ ہے، موکل بالسحاب۔ میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال نے ان دی ڈیوٹی بدلاں تے لائی ہے۔ او رات فرشتہ جیڑا ہے ان دی ڈیوٹی اللہ نے بدلاں تے لائی ہے، اور او فرشتہ جن دی ڈیوٹی بدلاں تے لگی ہے، آقا فرماندے نے مَعَهُ مَخَارِقُ مِن نار، ان دے ہاتھ دے اندر آگ دے کوڑے نے، آگ دے کوڑے۔ اے فرشتہ رات جن دی ڈیوٹی آگ تے لگی ہے بدلاں تے، ان دے ہاتھ دے اندر آگ دے کوڑے موجود نے، یسوق بس صحاب حیث شاء اللہ۔ فرمایا وہ اگ دا کوڑا لے کے، کوڑے لے کے انہاں بدلاں نو ہکدا ہے، چلاندا ہے، ہکدا ہے، اور کدھر لے جاندا ہے؟ جدھر عرش والا رب چاہے، جدھر اون دا حکم ہوئے ادھر چلاندا ہے۔ انہاں بدلاں نو اگ دے گوڑیاں دے نال ادھر چلاندا ہے۔ تے جدو اینی بات میرے آقا نے فرمائی تے ایک ہوراں دے نے فقالو فما ھذا الصوت الذی نسمعو، تے کہن لگے آقا علیہ السلام نو اے جڑی آواز آندی بڑی تیز کڑک بجلی دی آواز جڑی آندی اسی سننے، وہ آواز کی ہے؟ رات تے پتہ چل گیا وہ آواز کی ہے۔ تے میرے آقا علیہ السلام نے کی جواب دیتا اس بات دا؟ میرے آقا فرماندے نے قال زجرہ بالسحاب اذا زجرہ حتی ینتہی الی حیث امرا قالو صدقتا۔ اے آقا علیہ السلام دے کلو سوال کر دینے جڑی آواز آندی ہے بڑی تیز ہے نا ظاہر آواز، انی تیز آواز؟ فرمایا سونے آواز کیڑی؟ آقا فرماندے نے او آواز ہے کہ جدوں اے فرشتہ جن دے ہاتھ دے اندر آگ دے کوڑے بدلاں دے ڈیوٹی اور بدلاں نو ہک رہے ہیں، لے جا رہے ہیں، اور انہاں نو لے جان واسطے جدوں انہاں نو ڈانٹ دے فرشتہ، جدوں انہاں نو ڈانٹ دے اور زوردار آواز کر دے، اے اس فرشتے دی ڈانٹ دی آواز ہے، اون دی ڈانٹ دی آواز ہے، اور اون دی ڈانٹ جدو پیندی جائے گی اور جتھوں تک اللہ چاہے گا، جتھوں تک اللہ دا حکم ہوئے گا، انہاں بدلاں نو اوتھوں تک پہنچان واسطے ان دی ڈانٹ ہوئے گی۔ اور جدو ڈانٹ ہوئے گی تے اے آواز جڑی سن دے جے، اے آواز اون دی آواز ہے۔ جدو میرے آقا علیہ السلام نے اے بات بیان فرمائی تے یہودی اگوں نے صدقتا، تسی سچ فرمایا۔ اندہ مطلب کی انہوں نے پہلے ہی پتا سی، اور رات دا بھی پتا سی، اور اس آواز دا بھی پتا سی، اپنی کتاب نے اندر پڑھیا سی، لیکن میرے آقا علیہ السلام دا ایک امتحان لینا چاندے سن۔ میرے آقا علیہ السلام ظاہر بات ہے اور سوال رب نے بذریعہ وحی میرے پیغمبر نو آگاہ فرمایا، آقا لوکاں نو باتاں دس دے سن، اس واسطے یہودی یہ بات کہنتے مجبور ہو گئے، آندے نے سونے محبوب جی صدقتا، تسی جو دو باتاں بیان فرمائیاں نے سچ بیان فرمائیاں۔ اور یہ رات دا تذکرہ قرآن دی اس آیت دی اندر
فی ظلمات و رعد و برق یجعلون اصابعهم فی آذانہم من الصواعق حذر الموت۔ فرمایا اے منافقاں دی انہاں دی مثال ہے جڑے ہمیشہ شک دے اندر پے رہندے۔ اے جناب مراد اندے تو کی اس بارش تو مراد جڑا نزول ہویا، بارش تو مراد ایک مفسر نے بھی لکھے ہے اسلامی احکام دا نزول، جویں بارش نازل ہوندی ہے ایویں اسلام دے احکام بھی نازل ہوندے رہ پے در پا۔ اور فرمایا طریقیاں اور کڑک تو مراد کی ہے او جڑے اسلام دے اندر مسائل تے مسائب آندے نے اندے تو مراد ہوئے، اور بجلی دی چمک تو مراد کامیابیاں نے۔ اگر جناب سختی آوے اگلی آیت دے اندر اللہ فرماندے نے انہاں منافقاں دا حال کی ہوندا۔ ظاہر بات ہے شک دی زندگی سے شک دی تھوڑا جہا ادھروں فوائد ملے، راحت و سکون ملیا تے چلن نو دل کر پیا، تے جے مشکلاں آئیاں تے اوتھے ہی رک گئے۔ جس طرح اتھے بھی معاملہ ہوندہ ہے نا کہ اگر انسان قرآن دی بات سنے، حدیث دی بات سنے، سنت دی بات سنے اور اچھی وعد و نصیحت سنے، لیکن ادوں جدو دل بالکل صاف ہوئے اور دل دی اندر چاہت ہوئے، محبت ہوئے، ذوق ہوئے، شوق ہوئے، سمجھن دا، سکھن دا، منن دا، اطاعت دا، فرما برداری دا، ادو معاملہ ہوئے گا۔ پھر بندے دے دل چ چاہ آندا ہے میں اے بھی عمل کر لواں، اے بھی عمل کر لواں، اے رستہ اختیار کر لواں، اندے تے چل پواں۔ لیکن اے ادوں ہے جدو بندہ ایسے مقام تے ایسی مجلس چ ایسیاں جگہ تے جا کے جتھوں چیزاں صحیح مل جان اتھوں سنے تے تادے جذبات پیدا ہوندے نے۔ اگر ایسے مقام چھڑ کے بندہ کسے ایسی جگہ تے جائے کہ جڑا کتاب و سنت دے خلاف بات کر دینے تے پھر اے چیز نہیں، پھر بندہ رک جائے گا، پھر چلن نو دل نہیں کرے گا۔ اور قرآن نے اعلان کیتا، قرآن نے اللہ فرماندے نے یجعلون اصابعهم فی آذانہم من الصواعق حذر الموت۔ جویں جناب آواز آ رہی ہوئے کڑک دی تے کنا چ انگلیاں دتیاں آواز تو تے چلو بندہ بچ جائے گا، لیکن اگر عرش والا رب بجلی بھیج کے ہلاک کرنا چاہے تے بچ سکدا نہیں، بچ سکتا پھر بندہ۔ اسی طرح انہاں منافقاں دا حال ہے، وقتی طور تے ایمان ظاہر کر کے مسلماناں دے کولوں اپنا مال تے جان بچا لیندے، ایمان جان بچان دی خاطر اسلام دا دعویٰ کر دے تے اعلان کر دے، ورنہ اندروں اے جناب اس بات نو بالکل رضا نہ قبول نہیں کر دے سن۔ واللہ اللہ فرماندے نے اے وقتی دفاع، وقتی بچاؤے، لیکن یاد رکھو واللہ محیطم بالکافرین، تے اللہ کافرانو گھیرے چ لین والا ہے۔ ان دا عذاب ان دی پکڑ کسے بھی ٹائم کسے بھی مقام تے آ سکتی ہے تے کسے بھی طرفوں آ سکتی ہے۔ اللہ فرماندے نے یکاد البرق یخطف ابصارہم، قریب ہے کہ بجلی انہاں دیاں اکھاں نو چھین لوے، انہاں دیاں اکھاں نو کھو لوے۔ کلما اضاء لہم مشوا فیہ، فرمایا کہ جدو روشنی ہوندی تے ادھر چل دے چلن لگ جاندے، انج سمجھو کہ اندھیری رات ہوئے، جنگل دا ماحول ہوئے، اور جناب اس اندھیری رات دے اندر بدلاں دے لشکارے، اس بجلی دے لشکارے پیندے ہون، رستے دا پتہ نہ ہوئے، اندے تو بغیر بندے کو لائٹ دا انتظام نہ ہوئے، تے جدوں روشنی پینی نا تے بندے نو رستہ نظر آنا ہے، بندہ چلے گا، جدو غائب بندہ رک جائے گا، جنہ کو نظر آیا چلے گا، پھر غائب پھر رک گیا۔ یہ ہوئی حال انہاں منافقاں دا، جدو اسلام دی روشنی ملدی تے ادھر نو چل دے، تے جدو پھر جاندے اپنے آ کول، پھر شرک دا معاملہ بندا تے پھر رک جاندے۔
اسلام دی روشنی ملتی چلن لگ جاندے تے جدو یہ روشنی ختم اوتھے رک جاندے اللہ فرماندے نے اے کفیتاں اے حال انہاں منافقاں دا یکاد البرق یخطف ابصارہم قریب ہے کہ اے بجلی انہاں دی اکھاں کھولوے انہاں دی نظری کھولوے کلما اضاء لہم مشوا فیہ جدو انہاں واسطے روشنی ہوندی تے پھر اندے اندر چل دے وَإِذَا أَظْلَمَ عَلَيْهِمْ قَامُوا تے جدو انہاں تے اندھیرا چھا جاندا اوہ شرک والا اوہ کفر والا گمراہی والا انکار والا کدے انکار کدے اقرار دیاں کفیتا انہاں منافقاں دیاں اگر اچھائی ملی تے من لیا اگر مشکلاں تے انکار کر دیتا فرمایا انہاں دیاں ایک کفیتا وَإِذَا أَظْلَمَ عَلَيْهِمْ قَامُوا اوتھے کھڑے ہو جاندے تے اگلے لفظاں دی اندر اللہ نے ڈانٹ پلا دیتی سارے لوگاں نو اس بات دی اور آگاہ کر دیتا وَلَوْ شَاءَ اللَّهُ لَذَهَبَ بِسَمْعِهِمْ وَأَبْصَارِهِمْ إِنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر اگر اللہ چاہے یاد رکھو وَلَوْ شَاءَ اللَّهُ اگر اللہ چاہے لَذَهَبَ بِسَمْعِهِمْ وَأَبْصَارِهِمْ اگر اللہ ذوالجلال چاہے لے جائے انہاں دے کناں نو انہاں دیاں اکھاں نو جدو بندہ اللہ دیاں عطا کردہ صلاحیتاں نو غور کر لو اس بات تے اے بات صرف منافقاں دی نہیں جدو اللہ دیاں عطا کردہ صلاحیتاں نو بندہ اللہ دی نافرمانی اندر صرف کرے گا تے پھر اللہ دی پکڑ کسے بھی طریقے نہ لا سکتی کان دین والا کون تے اندے تو نافرمانی دا کم لینا چاہیے اے زبان دین والا کون ہے اللہ تے اینو غلط استعمال کریں گے تے رب کھون تے قادر ہے اینا کناں نو غلط استعمال کریں گے رب کھون تے قادر ہے اینا اکھاں نو غلط استعمال کریں گے رب کھون تے قادر ہے میں نہیں کہہ رہے قرآن کہہ رہے قرآن وَلَوْ شَاءَ اللَّهُ وَلَوْ شَاءَ اللَّهُ لَذَهَبَ بِسَمْعِهِمْ وَأَبْصَارِهِمْ لَذَهَبَ بِسَمْعِهِمْ وَأَبْصَارِهِمْ ان اللہ علی کل شیء قدیر لوگو یاد رکھو جو نعمت اللہ عطا کر سکتا ہے اس طرح دی نعمت پوری دنیا مل کے بنا سکتی نہیں بنا سکتی اگر کسی نعمت اندر نقص آ جائے نقص کنہ دے اندر آ جائے زبان چاہ جائے اکھاں تے آ جائے کسی اور عضو تے آ جائے جو عطا اللہ نے کیتا بنایا اللہ نے بڑے بڑے جدید آلات موجود نے ترقیاں ہو رہی نے سائنس نے بڑی ترقی کر لیے مگر نقص آ جائے ان دی نعمت دا اس طرح مقابلہ کیتا جا سکدا نہیں کیتا جا سکدا تے اس واسطے منافقاں دی اس بات تو سبق سیکھنا چاہیے کہ اگر اللہ دیاں نعمتاں نو اسی غلط استعمال کراں گے اللہ نے آگاہ کیتا میں کھون تے قادر ہاں میں چھینن تے قادر ہاں تے کہن والے نے بات بڑی پیاری کیتی ہے اندہ بنا سکدا کوئی اے اکھاں دند کناں بنا سکدا کوئی اکھاں دند کناں اے مولا دیاں مہربانیاں ہی چنا بنا سکدا کوئی اکھاں دند کناں اے مولا دیاں مہربانیاں ہی چنا اور جنوں سارے تو پیچھے ہے پایا
اور جنوں سارے تو پیچھے ہے پایا جن دی لا شریکی دا خیال ہی نہیں آیا جے قدرتوں ہو جاوے ایک آنکھ کانی جے قدرتوں ہو جاوے ایک آنکھ کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ٹھانی یہ تو آج کہتے ہیں نا بڑے مشکل کشا بڑے حاجت روا بڑے ایسے تے آؤ چیلنج قبول کرو اللہ نے بڑے چیلنج کیتے نے مگر توحیدی بات یہ قدرتوں ہو جاوے ایک آنکھ کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ٹانی یہ دنیا دے ولیاں دا لگ جاوے میلا گرو سارے آ جاون ہر گر دا چیلا پورا زور لاوے اکیلا پورا زور لاوے اکیلا کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا جے نقلی کو ڈیلا بناوی دوے گا جے نقلی کو ڈیلا بناوی دوے گا اندے نال کچھ بھی نظر نہیں پوے گا بنائی تو بالکل بیکاری روے گا بنائی تو بالکل بیکاری روے گا بناون والا پھر بھی قیمت لوے گا اور جن تینوں سب کچھ مفت وچ عطایا اور جن تینوں سب کچھ مفت وچ عطایا تو اوندیاں باتاں دا کی مل پایا او مالک لہذا اوندیاں صلاحیتاں نو انہاں منافقاں نے غلط استعمال کیتا اللہ نے دل دیتا تے غلط استعمال کیتا اکھاں دیتیاں تے غلط استعمال کیتا ایک کان دیتے تے غلط استعمال کیتا زبان دیتی تے غلط استعمال کیتا ہاتھ پیر کوشاں کاوشاں ساریاں اے اللہ دی نافرمانی دی اندر سرکشی بغاوت دی اندر استعمال کیتا اللہ فرمان دینے وَلَوْ شَاءَ اللَّهُ لَذَهَبَ بِسَمْعِهِمْ وَأَبْصَارِهِمْ اللہ چاہے جننے مرضی ہون تے فوری طور تے پکڑ کر سکتا کہ نہیں انہوں ڈر ہے کسے دا کوئی خوف کوئی خطرہ کوئی احتجاج کسے قسم دا کوئی فساد کوئی تصادم کوئی خوف اور خطرہ نہیں ایک نہیں سارے کیوں نہ ہون وہ مالک اندر میں چاہواں تے انج کر دیا لیکن اس پکڑ تو رب کو پناہ منگنی چاہیے اللہ اتھو تک بندے نو سرکش نہ بنائے باغی اور ضدی ہٹ درم نہ بنائے کہ اتھو تک معاملہ پہنچے ورنہ اللہ دا قرآن چ ایک جگہ نہیں کئی جگہ اعلان ہے ان اللہ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر اللہ ہر چیز تے قادر ہے جو چاہے جدوں چاہے کر کے دکھا سکتا ہے تے میرے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم علیہ السلام دیا باتیں ایک دو نوٹ فرما لو آقا علیہ السلام آج تے جناب آندیاں آج بھی آندیاں نے ادو بھی آندیاں سن مگر پہلیاں قومانو اللہ نے اینا آندیاں نو عذاب بنا کے صفا ہستی تو مٹا دیتا اے ہوا نعمت ہے مگر رب جدو چاہے اینو عذاب بنا سکتا ہے اے پانی نعمت رب جدو چاہے نو عذاب بنا سکتا ہے او مالک ایسے معاملات وینے بھی ہیں سننے بھی ہیں یہ سارے مشاہدے کرنے ہیں مگر پھر بھی اسی بدلنوں تیار نہیں دے میرے آقا علیہ السلام دے بارے اندر آندہ ہے جدو آندھی تیز آندھی کنے آندھی نہ نقصان ہوئے تیز آندھی آقا علیہ السلام دی انی شان مقام عزت احترام سب کچھ موجود ہے مگر آقا علیہ السلام دا چہرہ متغیر ہو جاندہ ڈر اور خوف دی وجہ تو
کہ کتے اے آندھی عذاب نہ بن جائے، کتے اے آندھی اندر پکڑ نہ آ جائے، تے میرے آقا علیہ السلام کی دعا کر دے، کی دعا جڑی شاید ہی کسی نو یاد ہوئے، شاید ہی میرے آقا علیہ السلام دعا کر دے، اللہم انی اسالکا خیرہا و خیر ما فیہا و خیر ما ارسلت بھی۔ اے اللہ میں تیرے کل سوال کرنا اس اندھیری دی بلائی دا، اور جو بلائی ان دے اندر موجود ہے، اور جس بلائی واسطے انہوں بھیجی آئی اللہ میں تیرے کلو ان دا سوال کرنا، وَأَعُوذُ بِكَ من شرها وشر ما فيها وشر ما ارسلت به۔ میرے آقا فرماندے نے اللہ میں تیرے کولو ان دی شر، اس تیز ہوا آندھی دی شر تو پناہ منگنا، اور جو ان دی اندر شر موجود ہے اللہ میں ان دے کولو بھی پناہ منگنا تیری۔ اللہ جس شر نو دے کے نو بھیجے آئی اللہ میں ان دے کولو بھی تیری پناہ اندر آنا۔ تے جدو بجلی کٹک دی بجلی میرے آقا علیہ السلام ادو کی دعا کر دے، سبحان الذی یسبح الرعد بحمدہ والملائکۃ من خیفتہ۔ پاک او ذات پاک ہے کہ گرد جڑی ہے اوندیاں حمدہ کر دیئے، تسبیحاں کر دیئے۔ ایک گرد جڑی نا برق کڑک، اے بھی اللہ دیاں تعریفہ کر دیئے تعریفہ۔ فرمایا سبحان الذی یسبح الرعد بحمدہ، اے کڑک گرج بھی اللہ دیاں تسبیحاں کر دیئے، والملائکۃ من خیفتہ، اور فرشتے بھی اللہ کو ڈر کے اللہ دیاں تعریفاں کر دینے۔ حالانکہ ہر وقت اللہ دی فرما برداری چ لگے نے، ہر وقت ان دے باوجود ڈر موجود ہے، مگر ساڈے کول نافرمانیاں پتہ نہیں کس طرح دی ہو رہی نے، مگر ڈر پھر نہیں، خوف پھر نہیں۔ دعا ہے کہ اللہ پاک اس تذکرے کولوں اور یہ علامتاں، یہ نشانیاں، یہ خصلتاں جڑیاں منافقاں اندر سن، دعائے اللہ سانو انہاں ساریاں تو بچا کے رکھے۔ اللہ ایمان دی سچی دولت، صحیح دولت، صدقے دل دے نال ایمان نو، اسلام نو، دین نو اللہ منن دی، سمجھن دی، اور ان دے مطابق اللہ عقیدہ عمل اور خاتمہ بالخیر اللہ سب نو نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ۔ سونیاں چالاں والیا، پیاریاں چالاں والیا، ہولے ہولے قدم ٹکایا کر، تو گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر۔ سونیاں چالاں والیا، ہولے ہولے قدم ٹکایا کر، تو گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر۔ اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی، تینوں نظر نہ لگے غیر دی، کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر۔ سونیاں چالاں والیا، ہولے ہولے قدم ٹکایا کر، تو گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر۔ خود سونے نو سرما پاوے، نالے اے فرماوے، ماں زاغ دے نینا والیا، نہ اینا سرما پایا کر۔ سونیاں چالاں والیا، ہولے ہولے قدم ٹکایا کر، تو گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر۔ سونا اے من مونا اے، چن وی تیرا کھڑونا اے۔